عرب دے اندر بنی کلب ایک قبیلہ ہے جڑے سب تو زیادہ بکریاں دی پرورش کریندے ہیں، بکریاں پلیندے ہیں، انہاں دا کاروبار ہے بکریاں دا۔ تو حضور نے اس قبیلے دی مثال لیتی۔ حضور نے فرمایا بنی کلب دیاں بکریاں دے والا تو بھی زیادہ لوگاں دی اللہ مغفرت فرما دے۔ مگر کچھ لوگ ایسے بھی ہیں جنہاں دی مغفرت اتنی عظیم رات وچ بھی نہیں تھیندی۔ کون لوگ ہیں؟ حضور نے فرمایا زنا دا عادی، شراب دا عادی، لوگاں نال رشتہ داراں نال تعلق توڑن والا، لوگاں دی غیبت کرن والا، تصویر بناون والا، اور فرمایا کہ والدین دا نافرمان۔